دے ناتوں ڈرن کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں اجے نہیں تسی بولے لگدا عمر نہ تانوں محبت نہیں آکھو عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر دے ناتوں ڈرن کفر دیاں کل ذاتاں عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں عمر خطاب جو بولن لئی لب کھول دائے عمر خطاب جو بولن لئی لب کھول دائے بن جاندہ قرآن عمر جو بول دائے فرمایا اللہ دے نبی جی مقام ابراہیم تے دو رکھتا نہ پڑھئے حضرت عمر نے مشورہ دیتا ایتھے دو رکھتا ہونیاں چاہی دیا نے تے رب نے قرآن نازل کر دیتا وَاتَّخِذُ مِن مَقَامِ إِبْرَاهِيمَ مُصَلَّى فرمایا مقام ابراہیم نو جائے نماز بنا لو عمر دا مشورہ میرے رب نو آسمانہ تے پسند آگئے عمر دی موافقت دے اندر اللہ وحی نازل کر دیا کرتے سن زمین تے مشورہ میرے عمر کر دینے آسمان تو اللہ وحی نازل فرما دے کیسے عظیم صحابی رسول نے حضرت عمر بن خطاب آنکھو رضی اللہ تعالی عنہ عمر خطاب جو بولن لئی لب کھول دائے بن جاندہ قرآن عمر جو بول دائے کھول بخاری مسلم ترمذی مشکاتا عمر عمر ہے عمر عمر دیاں کیا باتاں کون حضرت عمر فاروق نے فلسطین دا سفر ہے تے جناب امیر المومنین فلسطین دے سفر تے جا رہے نے تے اپنی سواری تے بیٹھے نے نال آپ دا غلام ہے غلام اسلم ہے آپ دے نال ہے تے ویکھو امیر المومنین 22.5 لاکھ مربع میل تے حکمرانی ہے تے جاندیاں اے نہیں کہ آپ ہی سفر پہ کر دینے سواری تے بہ کے جدوں ویکھیا تے غلام میرا تھک گیا ہے غلام نو کہا تو سواری تے بہ جا میں عمر لغامہ پھر کے آپ ٹرنا ہوا واہ عمر میں تیری عظمت تو قربان جاواں اے کون عمری 22.5 لاکھ مربع میل تے حکمرانی کرن والا ہی سادگی دا انداز ویکھ لے اپنے غلام نو سواری دے پتے بٹھایا ہے آپ اگے لغام پھڑی ہے تے جاندے نے پہ فلسطین دی سرحد آ جاندی ہے جدو فلسطین دی سرحد ہوندی ہے تے حضرت عمر بن خطاب دا غلام کی آمد ہے اے عمر جی امیر المومنین جی سامنے ہن لوگ کھڑے نے تواڈا استقبال کرن واسطے تے اسی سرحد دے نیرے آ گئے ہاں کیوں نہ ہووے ہن تسی سواری تے بہ جاؤ تے میں پیدل چلنا وا فرمایا عمر کی آمدے نے نہیں نہیں انج نہیں سواری تے تو بیٹھا رہ تے میں سفر کردہ جانا وا اللہ اللہ واہ عمر میں تیری عظمت تو قربان جاواں اور روک سفر ہویا حکم غلام نو جاری ہے بڑی پیاری ترجمانی کی دی شار نے اندر روک سفر ہویا حکم غلام نو جاری ہے اونٹ تے بہ جا پیدل میری واری ہے آندے نے نہیں نہیں واری جڑی ہے میری ہن پیدل ٹرن دی تو اونٹ تے بہ نہیں نہیں اگے قافلہ کھڑا ہے تہاڈا استقبال نہ کرنا ہے تسی جڑا نا اُتی تشریف رکھو نہیں نہیں میری واری پیدل جامدی ہے کیسا عدل و انصاف کیتا حضرت عمر بن خطاب نے رضی اللہ تعالیٰ عنہ روک سفر ہویا حکم غلام نو جاری ہے اونٹ تے بہ جا پیدل میری واری ہے پیری گر گئے راہب پڑھ کے توراتا عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں انہاں راہب جڑے نے نا اگے جڑے کھلوتے سن انہاں سارے توراتاں دے اندر تے پڑھیا سی عمر دا تذکرہ تورات چ بھی موجود سی پڑھیا سارے
اللہ سمجھ گئے کہ واقعی عمر تو عدل و انصاف دا پیکر بن کے آیا، تو پیغمبر دا عظیم خلیفہ راشد ہے، امیر المومنین ہے۔ اللہ پیری گر گئے راہب پڑھ کے توراتا، عمر عمر ہے عمر عمر دیا کیا باتا، او عمر نو جیڑا مننے او حق والا اے، عمر نو جیڑا مننے او حق والا اے، ورنہ لعنتی دوزخی دا منہ کالا اے، عمر نو جیڑا مننے او حق والا اے، ورنہ لعنتی دوزخی منہ دا کالا اے، او ویر عمر دا ہین یہودیاں لاماتا، عمر عمر ہے عمر عمر دیا کیا باتا، او پتر ہلالی ماما تے جانا فدا کر دے، پتر ہلالی ماما تے جانا فدا کر دے، چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دے، او پتر ہلالی ماما تے جانا فدا کر دے، چنگیاں نسلاں والے عمر دا حیا کر دے، اوے کمی آپ دساون اپنیاں اوقاتاں، عمر عمر ہے عمر عمر دیا کیا باتاں۔ ایک کون امیر المومنین نے جنہ دے بارے میرے نبی دعاواں پہ کر دینے، اللہم اعز الاسلام بے عمر بن الخطاب خاصا، اللہ اسلام نو عزت عمر دے ذریعے دے دے، میرے نبی خاص دعا عمر دا نام لے لے کے کریا کر دے سن، تے اللہ نے عمر اسلام نو عطا فرما دیتا ہے، اور عمر آئے تے اسلام نو شوکت ملی، میرے عمر رضی اللہ تعالی عنہ آئے، اسلام نو اللہ نے عظمت عطا فرمائی، اسلام نو چار چاند دے دیتے، اور میں صدقے جاواں آویخنا ابو بکر صدیق دی شان اپنی جگہ، صدیق اکبر آئے تے آپ چل کے آئے تے اسلام قبول کیتا، میں صدقے جاواں جناب عثمان غنی آئے، شام تے اونا دی بھی بڑی ہے، لیکن آپ چل کے میرے نبی دے در اقدس تے آئے تے اسلام نو قبول کیتا ہے، ابو ہریرہ آئے تے آپ چل کے آندے نے، حضرت سعد آئے تے آپ چل کے میرے نبی دے دربار تے آئے، حضرت ابو عبیدہ بن جراح آئے تے آپ چل کے آئے، ابی بن کعب آئے تے آپ چل کے آئے، حضرت سعید بن زید آئے تے آپ چل کے آئے، حضرت طلحہ آئے تے آپ چل کے آئے، میں قربان جاواں صدقے جاواں عمر تیری عظمتوں کہ تینوں میرے نبی نے رب کولو منگ منگ کے دعاواں دے ذریعے لے آئے، اللہ عمر عطا کر دے، اور پتہ لگا عمر میرے نبی دی مراد ہے، عمر میرے نبی دی کی ہے مراد ہے، میرے نبی دی دعاواں دا ذریعہ عمر ہے، دعاواں مانگ مانگ کے عمر نو لے آ، تے حضرت عبداللہ بن مسعود کی آمدے نے جدن اسلام میرے عمر نے قبول کیتا، دو صفاں بنا لیاں گئیاں نے، ایک صف دے اگے حضرت عمر کھڑے نے، دوسری صف دے حضرت امیر حمزہ نے، تے انج مکے دیاں گلیاں چو گزر دینے پہ کافر لرز جاندے نے، کافر ہل جاندے نے کہ آج او خطاب دے بیٹے نے کلمہ پڑھ لیا ہے، خطاب دا بیٹا بھی مسلمان ہو گیا ہے، تے میرے عمر تلوار میں آنچو کر دینے، خبردار آج جننے بھی انگل ذرا